آج تاجر بھی کہہ رہے ہیں بابا بڑا اچھا سی، اور دکاندار بھی کہہ رہے ہیں بابا بڑا اچھا سی، آج جناب اعلیٰ سکول ٹیچر بھی کہہ رہے ہیں۔ میں انہوں نے کہنا چاہنا تو دسو اللہ دے بندے ہو کس واسطے کہندے ہو بابا چنگا سی؟ کہندا بابا جدوں بھی گل کردا سی گل رسول اللہ دی کردا ہوندا سی، گل حضور دے دین دی کردا ہوندا سی۔ میں بس اتنی گل کر رہا ہوں کہ کروڑا دا جنازہ دیکھ کے جناب اعلیٰ کروڑوں دے غم وچ روندے دیکھ کے جناب اعلیٰ اپنے تے بیگانے دی اکھاں وچ آنسو دیکھ کے اج بھی اگر کسے دی اکھاں نہیں کھلیاں اساں کی کر سکدے ہاں، لیکن جنہاں دی اکھاں کھلیاں نے انہاں نوں بس اتنا آکھنا چاہندے ہاں کہ بابا ساڈا اس گل تے خوش نہیں ہونا کہ تساں جناب انہاں دی تعریفاں دے پھل بنو، اس گل تے راضی نہیں ہونا تساں انہاں دی تعریفاں دے اوتے جناب زمین آسمان نے کلابے ملا دے ہو۔ بابا اکو گل کرتا سی جدو کوئی انہاں دا نعرہ مارے تے بابے اور کہنا میرا نعرہ نہ مار، نعرے مالکاں دے ہوندے نے نوکراں دے نعرے نہیں ہوندے، میری گل نہ کر بس ہی آکھ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ہجے چھوٹے چھوٹے بچے تے بچیاں لبیک دے نعرے دے اوتے جناب جھوم دے ہویا، شادیاں تے لبیک دے نعرے، خوشیاں غمیاں تے لبیک دے نعرے۔ اے دنیا نو میسج دے رہے نے کہ کم کرنا نہ کوئی ہوئے 4 سالاں وچ مالک او کر دیندا ہے۔